محمد نے علی نو سینے نال لایا میرے نبی نے علی نو سینے دے نال لایا لا کے میرے نبی فرماندے نے میرے نبی فرماندے نے آندے نے علی میں تینوں ماں دا پیار بھی دیواں گا تینوں میں باپ دا پیار بھی دیواں گا علی تے تو ہن رشتے دی گل پیاں کرنا میں تیرے تو پہلے جبریل آئے میں جبریل نے آن کے آکھیا میں کملی والے ربیاں دا پیاں میں علی تے فاطمہ دا رشتہ اسی عرشاں تے کر چھڑیا میں تسی فرشاں تے کر دے فرمایا مارج البحرین فرمایا مارج البحرین یلتقیان دو دریا کتنے یہ ساری تقریر تو آنوں آج میں یاد کروانی ہے تو تسا سننا ہے دو دریا مارج البحرین یلتقیان دو دریا جدو انہ دی ملاقات ہوندی ہے نا توجہ فرمانا ٹھیک ہے نا اللہ فرماتا ہے مارج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان بینہما اے جڑے دو دریا ہے نا انہ دے درمیان بینہما برزخ لا یبغیان انہ دوما دے درمیان ایک برزخ ہے ایک گھاٹی ہے لا یبغیان اے دومیں دریا اس برزخ دے نال بغاوت نہیں کرتے اینو میں سمجھاواں گا سادے لفظاں میں لیکن تو آڈی سبحان اللہ دا بوڑ چاہید ہے بولو سبحان اللہ سننا دو دریا جدو ملاقات ہوندی ہے اللہ فرما رہا ہے اور جدو ملاقات ہوندی ہے انہ دوما دریاواں دے درمیان ایک برزخ ہے یہ دومیں دریا اس برزخ اس گھاٹی دے نال بغاوت نہیں کر دے فَبِيَ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ اللہ فرماتا بندے تو میری کیڑی کیڑی نعمت دا انکار کرے گا آگے سننا اللہ نے فرمایا یَخْرُجُ مِنْهُمَ اللُّؤْلُؤُ یَخْرُجُ جدو دو دریا ملتے ہیں نا تے بچوں پھر موتی نکل دے بچوں ہیرے نکل دے دو ہیرے دو موتی نکل دے یخرج منہم اللؤلؤ والمرجان دو موتی نکل دینے اچھا اتحان کے مفسرین دی مختلف تفاسیر کسی نے آکھیا جی دریا جنت دینے کسی نے آکھا جی نیرہ نے کسی نے آکھا جی دریا کی یہ جنت دریا نے کسی آکھا جی یہ موتی کیڑے نے ہر ایک نے اپنی اپنی تفسیر کی ہے پر میں گل کر لگا ماں کنہ دی جڑے قرآن دے پہلے مفسر نے حضرت ابن عباس نہیں بولے اچھا کر کے بولو سبحان اللہ حضرت ابن عباس آپ نے اس دی تفسیر کی تھی آپ کی فرماتے ہیں آپ فرماتے ہیں اللہ فرما رہا ہے مارج البحرین یلتقیان جو دو دریا مل دینا آپ فرماتے ہیں دریامہ تو مراد پتہ کی ہے توجہ ہے سنو لطف آئے گا آپ فرماتے ہیں دو دریا ایک دریا تو مراد علی ہے نہیں بولے بولے اچھا بولو سبحان اللہ ایک دریا تو مراد علی ہے دوسرے تو مراد فاطمہ میں بینہما برزخ لا یبغیان ہے اے بیچ جڑا برزخ نائے اے مصطفیٰ دا بے اے دومیں دریا اس برزخ دے نال بغاوت نہیں کر دے حسن اے حضرت فاطمہ تو زہرا علی کیونکہ فاطمہ تے علی دے نال مصطفیٰ نو پیارے انہاں دے نال پیارے تے انہاں دے نال پیارے تے اگے فرماتے ہیں یخرج منہم اللؤلؤ والمرجان یہ جڑے دو موتی ہیں نا ایک موتی تو مراد حسن ہے تے دوجے تو مراد حسین ہے پڑھئے قرآن ہاں بھی تو سبحان اللہ خوب محبت نہ بولو سبحان اللہ پروردگار نے ارشاد فرمایا مرج البحرین یلتقیان مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان فبأي آلاء
ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان پروردگار نے ارشاد فرمایا جدو دو دریاواں دی ملاقات ہوندی ہے وچ دو موتی پیدا ہوندے نے ابن عباس فرماندے نے ایک دریا تو مراد علی وے ایک تو مراد علی ہے دوجے دریا تو مراد فاطمہ میں وچ برزخ نام مصطفیٰ دا میں فرمایا ایک موتی تو مراد حسان ہے دوجے موتی تو مراد حسین ہے انہا دوما موتیاں دا کمال کیے نوجوانوں توجہ کریں آجے حسن تے حسین اے آن ہے جڑے مصطفیٰ دی زبان چوس کے جوان ہوئے نے آؤ پروردگار نے فرمایا نوجوانوں حسن تے حسین توجہ کریں آجے اے آن ہے جڑے مصطفیٰ دے موڈیاں دی اتے چڑھ کے کھیڑ دے رہے نے اللہ نے ارشاد فرمایا ان آیت ملکی کی ان یأتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون تحملہ الملائکہ پروردگار نے فرمایا بنی اسرائیل دے کول یہودیاں دے کول ایک صندوق ہے سنیا جنو جوانو توجہ کریں آجے اور صندوق اللہ دے فرشتے اپنے موڈیاں دی اتے چک کے تر دین اپنے موڈیاں دی اتے چک کے پھر دین آت چھیا اس صندوق دے اندر کی اس صندوق دے اندر اللہ دے نبی موسیٰ دیاں جتیاں ایمانداری دے نال دسیا جے اور جس صندوق دے اندر اللہ دے نبی موسیٰ دیاں جتیاں خان فرشتے موٹیاں تے چک کے پھر دینے پھر اس حسن تے حسین دی کڈی اچھی شان جنہاں نو محمد نے اپنے موڈیاں تے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اللہ سلامت رکھے میری ملت نوجوانوں اللہ نے فرمایا ان آیت ملکہ ان یأتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون تحملہ الملائکہ اللہ دی قرآن دے اندر لکھیا ہے موسیٰ دی قوم بنی اسرائیل دے کول ایک صندوق سی تے اللہ دے فرشتے اس صندوق نو موڈیاں دوتے چک کے پھر دے زن اس صندوق دے بچے ہے کسی موسیٰ دیاں جتیاں موسیٰ نبی دی نالین مبارک ایمانداری دے نال دسو وہ جس صندوق دے اندر اللہ دے نبی موسیٰ دیاں جتیاں ہوں تے فرشتے موڈیاں تے چک دینے ہیں بابا جی اس حسن تے حسین دی کڈی اچھی شان ہے جنہاں نو محمد اپنے موڈیاں تے چکے ہیں پھر رال کی شیر میرے نہ پڑھو گے نا ہاں تے مل کے محبت نل پڑھنا سارے مل کے پڑھئے اللہ اللہ نبی کا گرانہ یہ گرانہ ہاتھ چکو محبت نل پڑھو اللہ اللہ نبی کا گرانہ یہ گرانہ براء البرا ہے پڑھئے اللہ اللہ نبی کا گرانہ
یہ کارانہ براء الورا ہے اللہ اللہ نبی کا کرانا یہ کارانہ براء الورا ہے اس میں حسنین اور فاطمہ ہے اسی میں حسنین اور فاطمہ ہے اس گھرانے میں مشکل کشا اس گھرانے دی بڑی شان ہے لو بھئی وہ میں ذکر کر لگا ہاں حسن تے حسین علی تے فاطمہ تے نبی پاک کنے تن ہو گئے کنے تن ہو گئے بولو پانچ تن کنے یہ ہن قرآن دے وچوں ثابت نے پانچ تن جنوں پانچ تن نال پیار نہیں بولے جنوں پانچ تن نال پیار نہیں تر گئی ہے چلو مبارک ہوئے پھر ہاں تو آڈی بتی تے ہے نا ہاں تو پھر بیٹھے رہا جی محبت نال جنوں پانچ تن نال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں سننا بھی توجہ فرمانا حضرت سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ بولو رضی اللہ تعالیٰ عنہ مولا علی شادی سنو بھئی توجہ فرمانا حضرت سیدہ فاطمہ زہرا جدوں آپ جوان ہوئیاں نا تے ادھر مولا علی بھی جوان ہو تے اولاد جدوں جوان ہو جائے نا قاری صاحب آپ دا نام کی غلام مصطفیٰ شہزادی اللہ تو انہوں صحت دے لمبی زندگی دے تو آڈے عشق تو میں قربان جاؤں نے نہ سوچا کہ گرے پیسے سوڑ دے پہ نہ مول بھی تاں تعریف کرتا پہ یاد رکھیا جی اوہد دے میدان دے اندر ایک صحابی سے حضرت عمر بن جمو ٹھیک ہے نا میں تو انہوں ویکھیا منو یاد آ گیا بلا تشبیہ مرض کر دیا عشق اپنا اپنا ہے میرے موضوع نہیں ہے میں ہٹ جاواں گا سنو توجہ فرمانا ہاں انہاں پتہ کیا کیا سی انہاں جدوں اجازت منگی حضور مینوں بھی جان دیو ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کہ اللہ نے رخصت دی بیمار بندیاں نوں مزور بندیاں نوں تسی نہ جاؤ آندے نے فواللہ اللہ دی قسم انی سونیا میرا دل کردا ہے مینوں جنت تو روکیا نے جے نا کل قیامت دا دیہاڑا ہے تے جدوں جنتیاں نوں آواز پئی جنت وچ جاندے ہوں تے میں اس اپنی لت دے نال روند روند کے جنت دے وچ جاواں یہ اپنا اپنا عشق سلامت رکھے اللہ تو انہوں سب سنو توجہ فرمانا اولاد جوان ہو جائے تے پھر ماپیاں نوں فکر لگ جاندی سیدنا صدیق اکبر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ میں چھیتی چھوڑ دے مانگا کڑیل نہ ویکھیا جے میرا بھی ٹائم ویسے میں بھی وینا ہوں نا تاکہ میں وقت دا بڑا پابند ہے صرف 15 تو 20 منٹ میری یاد رہی خوش ہو بولو سبحان اللہ توجہ فرمانا بھئی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ایک شہزادی حضرت سیدنا صدیق اکبر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ان دومیں بیلی سن مولا علی دے دومیں بیلی سن انہاں کیا مشورہ سے تینوں دینے ہیں علی تو جوان ہو گئے تو نبی دی بیٹی بھی جوان ہے فاطمہ ہوئے نا تو جا کر رشتہ مانگ تے آپ کہندے نے رشتے یا ماما مانگ دیاں یا پیو میری ماں بھی کوئی نہیں میرا پیو بھی کوئی نہیں تو میں کس منہ دے نال جاواں صدیق آندے نے بڑے لجپال نے جاؤ تو صحیح جاؤ تے صحیح بڑے لجپال نے حضرت مولا علی تورے تورے جدوں آپ آئے نا تے آن کے نا سامنے سرکار ممبر دے تشریف فرمانے سامنے بیٹھ گئے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نے انج کر کے نظر دوڑا کے جدوں ویکھیا نا علی دے مکھ ول علی دیاں نظراں تھلے نے ہاں نظراں نیچے نے تے اکھاں دے وچوں چھم چھم اتھرو پہ ڈگدے نے ہیں تو حضور نے قریب کیتا فرماندے نے علی میرے نیڑے آ علی کول آئے تو حضور نے انج کر کے ہاتھ جڑے نے سامنے کیتے میرے نبی فرماندے نے علی کوئی تکلیف ہے کوئی دکھ ہے کوئی پریشانی ہے
رو کے اندے نے سونے میں دساں تے انہوں جنہوں پتہ نہ ہوئے علی صاحب آپ فرماتے نے کہ میں دساں تے انہوں جنہوں پتہ نہ ہوئے علی دا بھی ایمان سی یقین سی حضور جان دے ساڈا بھی ایمان ہے سرکار ایک عاشق دی میں بولی دے وچوں بول نہ بولا مرشد والے بیٹھے ہو نا سارے میری گل ہے مرشد والے دے نال ہن میں تانوں سخی سلطان باہو دے بوے تے لگ جانا ہے توجہ ہاتھ چک کے بولو سبحان اللہ پیر باہو فرماتے نے دل دریا دل دریا سمندران ڈونگے کون دلا دیا وہ جان وہ بچھئی پہ وہ بچھئی چیڑ بچھئی واجی محان وہ چودہ طبقہ دل آدم رب تنبو باغن تاؤن میں قربانی تینا تھیا حضرت باغو جیڑا دل دی رمزی اے پچھان والی صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی نے علی نو فرمایا علی میرا نبی فرما دینے علی دکھی ہے عرض کی یا رسول اللہ دساتے میں انہوں جنہوں پتہ نہ گوے رو کے اندھنے کملی والے میرے نبی فرما دینے علی منو انج پہ لگی داویں جی میں تو میری بیٹی فاطمہ دے اپنے رشتے دے بارے الجھیاں بیٹھا ہوئے عرض کی کملی والے سونے میری ماں بھی کوئی نہیں میرا بابا بھی کوئی نہیں رشتے یا ماما تے یا پیوما دا کم ہے میرے تے دو میں کوئی نہیں محمد نے علی نو سینے نہ للایا میرے نبی نے علی نو سینے دے نال لایا لا کے میرے نبی فرمان دینے میرے نبی فرمان دینے آندنے علی علی میں تینوں ماں دا پیار بھی دے مانگا تینوں میں باپ دا پیار بھی دے مانگا علی تے تو ہن رشتے دی گل پیاں کرنا میں تیرے تو پہلے جبریل آئے میں جبریل نے آن کے اکھیا میں کملی والے ربیاں دا پیاں میں علی تے فاطمہ دا رشتہ اسی ارشاد کر چھڑیا میں تسی فرشاد کر دے نوجوانوں تیرا تے میرا رشتہ دنیا دے اتے جوڑیا گیا یہ انہیں جنہ دا اتوں ہو گیا رہے کوئی پینڈا دا چودری کرواندہ کوئی رشتے کرانا لا کرواندہ انجی ہے نا چاچ داد کے نان کے کہ یہ وہ ہستیاں جنہ دا اتوں بلاوا رہے اگلی بات سننا علی نو پتہ کیا کرتا سبحان اللہ انشاءاللہ جی انشاءاللہ کیوں نہیں اللہ سلامت رکھے اچھا سننا علی کول نے تے نبی پاک پیار نہ فرما دے علی
چل پھر تیاری کر لے، چل پھر تیاری کر لے۔ اچھا حضور فرماتے ہیں قریب کر کے کوئی پیسے پوسے ہے نہیں؟ کہتے سونے خیر یا پھر ولیمہ بھی تے ہونا نا، ولیمہ بھی تے ہونا نا۔ تے اچھا میرے نبی چاہتے اپنی بیٹی دا رشتہ حضور کسی بادشاہ دے بیٹے دے نال بھی کروا سکتے سن، نبی پاک صلی اللہ علیہ وسلم کسی اور صحابی دے نال یاد رکھے جی او دے نال حضور نے رشتہ جوڑیا ہے جڑا سارے صحابہ دے وچوں بہت بڑا فقیر سی۔ تے حضرت علی نے نا اچھا جاگ دے بیٹھے پریشان نہ ہویا جی، بس میں اپنے موضوع دے اختتام دی طرف جا رہا، توجہ فرمانا۔ ہاں کیونکہ اسی تے جانا صبح پھر دو جگہ تے پڑھنا ہے حاضری، اسی طرح سنو توجہ فرمانا۔ تے حضور فرماتے نے کوئی پیسے ہے نہیں، تے مولا علی نے نا سامنے تلوار رکھ دیتی، زیرہ رکھ دیتی، آکھے جی تین چیزاں نے، ایک گھوڑا، تلوار تے زیرہ، یہ میری کل کائنات ہے۔ نبی پاک فرماندے نے تلوار تے گھوڑا مجاہد دی نشانی ہے، علی زیرہ تو کی کرنی ہے، تو تے رب دا شیر ہے۔ زیرہ ہوندی ہے سر دے تے لوہے دی ٹوپی، سینے دے تے کانڈ دے تے، تو تے رب دا شیر ہے نا۔ اور مفسرین نے لکھیا مولا علی آپ دی جڑی زیرہ سی نامکمل سی، سامنے لویا ہے سی، سر تے بھی ہے سی، کانڈ دے تے کپڑا لگے ہویا سی، توجہ ہے۔ کسی آ جی حضور تو پوری کوئی نہیں، کانڈ تے کپڑا ہے، آپ فرماندے نے آپ ہی نہیں رکھیا لویا، وجہ آپ فرماندے نے علی کدی کانڈ کر کے لڑیا نہیں، سینہ تان کے لڑیا ہویا۔ علی جی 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 توجہ فرمانا ہے، توجہ تو بولو سبحان اللہ۔ مولا علی نے اللہ جی تقریر میری موگی ہن بالکل سننا، توجہ فرمانا۔ مولا علی نے زیرہ پکڑی تے بازارے بیچن دور پہ، توجہ فرمانا، کیونکہ ولیمے دا انتظام کرنا سی۔ اچھا بازار دے وچ بیچن چلے گئے، حضرت عثمان غنی دے نال ملاقات ہو گئی۔ عثمان غنی نو پتہ سی علی کدی بازار نہیں آئے، کام ہوئے تے پھر ایویں نہیں، تے آپ فرماندے نے علی خیر تے ہے کی لینا؟ آکھے مینوں مبارک دیو، نبی دی بیٹی دے نال میرا رشتہ ہو رہا ہے۔ اچھا تے تو کدھر آیا؟ آکھے میں تے زیرہ بیچن آیا، ولیمے دا انتظام تے وغیرہ کرنا نا۔ عثمان غنی فرمان دے پھر انج کرو اے زیرہ منوں بیچ دیو، غالباً کو 480 درہم جڑے نا انہاں دے وچ سودا ہو گیا۔ علی لے کے پیسے ترن لگے، عثمان غنی پچھو آواز دیتی علی زیرہ لئی جا۔ علی موڑ کے آندے انہوں میں بیچ چھڑی ہوں تے میں نہیں نہ لینی ہے تے نہ میں نو واپس کرو، سویرے انتظام کرنا ہے۔ آندے نے یار تو میرا بیلی ہے تے میں تینوں اوتھے بھی نہیں اندرہ دینا، تو ایتھے زیرہ واپس لئی جا۔ کہ دیکھو محبت دیکھو، میں ایک آن کے تھے گال کرنا چاہنا۔ اچھا سنو، اے گلاں بنیاں نے آپس دے وچ اختلاف لوکاں نے رکھے ہوئے نے، اے فلاں ہیں جی ٹھیک ہے جی، سوشل میڈیا دور تماشا لگا ہویا ہے، ایمانداری والی گل ہے۔ انہاں دے وچ کوئی دشمنی انہاں لوکاں نے آپ پالی ہوئی ہے صرف پیسہ کمان واسطے، دین نو بیچیا جا رہا ہے۔ میری ملت دے نوجوانوں توجہ کر رہا، یہ تے وہ نے کہ جڑے ایک دوجے دے ساتھی سن کم آئے نے۔ ہن دیکھو خرچہ کدا ہو رہا ہے جب عثمان غنی دا ہے، عثمان غنی دا خرچہ ہو رہا ہے، ایسا پیار سی۔ لو جی گل مک گئی، ہن علی بن کے دولہ۔ میرے بھائی نے ارسلان نے بھی دولہ بننا ہے، اللہ سلامت رکھے ارسلان بھائی، اللہ تیری اس شادی دے اندر برکت عطا فرمائے اور تیری جذبے نو میں دلوں جاننا سچی ہے، مینوں آپ سب سارا کچھ دسیا ہے، تو اے اللہ دا خاص کرم ہے بندے دے اوتے ہوندا ہے، یاد رکھیا جی۔ اور خوشی دا موقع ہے تے بندہ دیکھو اے محفل سجا کے بیٹھا ہوئے ہیں، اے سائیاں دی نظر ہوندی تے پھر ہی کام ہوندے نے، یاد رکھیا جی۔ آؤ نوجوانوں توجہ کریں جی، علی نے جڑے ویلے انج کر کے آپ دولہ بنے، دولہ کون ہے؟ علی دولہ ہے کہ دولر سیدہ فاطمہ تو زہرا نے علی دی برات مدینے دیاں گلیاں دے وچ جاندی ہے۔ نوجوانوں توجہ کریں آجے،
سویرے ارسلان بھائی نے دولہ بن جانا یار بیلیاں نے نالی اناوے ادھر علی دا یار کون ہے علی دا یار کون ہے براتی کون ہے ابو بکر صدیق عمر فاروق حضرت بلال طلحہ زبیر سارے علی دے براتی نے نوجوانوں توجہ کریں آجے اے سارے براتی نے تے برات دے اندر ٹول ٹمکا نہیں نبی تے درود پڑھ دی جا رہی ہے سنے آجے کسے میرج حال وال نہیں جاندی پئی برات مسجد نبوی وال جا رہی ہے نکاح پڑھان والا کون ہے کوئی مسجد دا امام نہیں امام الانبیاء میں تیرے تے میرے نبی نکاح پڑھاؤن والے نے ایمانداری دے نال دسیاں جے دولہ تے دولن انج دے خون براتی انج دے خون نکاح پڑھاؤن والے انج دے خون پھر اللہ پتر حسن تے حسین براتی انج دے ہون تے پھر رب پتر حسن تے اچھا میرے نبی نے جدوں سننا توجہ فرمانا تے ٹائم آ گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم حضور آپ فرماتے نے بیٹی نو تیار کر دیو بیٹی نو تیار کر دیو اچھا یہ غالباً کتابہ میں لکھے 6 مہینے تو بعد آپ دی رخصتی ہوئی 6 ماہ تو بعد توجہ فرمانا نکاح ہو گیا 6 ماہ تو بعد اور پھر وقت آیا حضور فرماتے میری بیٹی نو تیار کیتا جائے سہیلیاں نے تیار کیتا ہیں گھر والے تیار کیتا بند کمرہ ہوئے زارا پاک نکر دے بیچ بے کر روندیاں ہوں ہے توجہ میں آن کے ایک کو گل کروں گا دیکھو سیدہ زارا پاک جدوں بھی یاد رکھے جی رشتے کرنے ہونا میں دھیان کی گل کرنا چاہنا رشتے کرنے دولت نہ بیکھو ٹھیک ہے یہ حسن جوانی یہ سب کچھ ختم ہونے والا ہے ٹھیک ہے نا یہ نہ دیکھو نبی پاک صلی اللہ علیہ وسلم اگر چاہتے تھے کسی امیر دے نال بھی بیٹی دا رشتہ کروا سکتے سن پر ظاہری طور تے باطنی طور تے اگر دیکھے جائے تے علی تو وڈا امیر کوئی نہیں توجہ فرمانا دنیا نو کدے آپ نے جتی دے نوک دے دنیا نو رکھیا ہویا سی دنیا نہ محبت کو نہیں سی علی نو توجہ فرمانا انہیں ایتھے آن کے جیدو بھی ویکھنا ہے اے ویکھنا ہے رشتہ ویکھن جاؤ یا کڑی دا یا منڈے دا اگر بیٹی یہ تے بیٹی ویکھو او دیتے سجدہ زارا پاک دا رنگ چڑھیا کہ نہیں چڑھیا اگر بیٹا ویکھن گئے ہو سی بیٹا ویکھن جا رہے لڑکی والے بیٹا ویکھن جا رہے ہیں پھر اے ویکھو او دیتے رنگ مولا علی دا چڑھیا ہے کہ نہیں چڑھیا رنگ ویکھو ان شریعت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے عمل ہے کہ نہیں اے سب تو مین چیز ہے انہوں ویکھنا ہے لو جی سیدہ زارا پاک نکرے لگ کے روندیاں پئیاں نے میرے کریم اندر گئے توجہ ہے حضور اندر گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے بیٹی نو نہ جا کے سرکار نے پکڑیا تے سینے دے نال لایا تے حضور رون لگ پہ فرماتے نے بیٹی کیوں رونی پئی ہیں تینوں میں جہیز تھوڑا دیتا ہے میرے بچے بیٹھ جا میرے بچے خاموش ہو جاؤ وہ بچے خاموش ہو جاؤ شہزادے خاموش ہو جاؤ آخری گل بھئی حضور فرماتے نے بیٹی میں جہیز تھوڑا دیتا ہے نہیں بابا جان میں دنیا دی دولت کی کرنی ہے تیرا ویر نہیں تاں واسطے آکھا نہیں بابا اس بات سے نہیں روندی پی کیوں رونی ہے کہ میں رونی پئی ہاں میری ماں ہوندی نا کدے اج کدے میری ماں خدیجہ ہوندیاں نا ٹھیک ہے نا اج میری ماما توڑ دیاں نا تیاں نو بڑے چاواں دے نال میری ماں ہوندی مینوں بھی توڑ دی ہیں تو نوجوانوں اکھاں دے وچ آنسو نے سرکار نے سینے دے نال لایا تے فرمایا نہ رو میں تینوں ماں دا پیار بھی دیواں گا ابو دا پیار بھی دیواں گا ہیں تے حضور نو اپنی اس محبوبہ بی بی دی یاد آگی سرکار دے نال بڑا پیار سی حضرت اماں خدیجہ الکبریٰ نو ایویں نہیں کسی نے آکھیا دکھیاں دی گل او دکھی آئی جانے تے سکھیے نو کی خبراں یار جنہ دے او موت نے مارے
تک تک روندے قبراں یار جنہ دے موت نے مارے تک تک روندے قبراں میرے نبی نے بیٹی نو علی دے بیڑے میں چھوڑیا دل نہیں لگدا پیا دل نہیں لگدا پیا جزاک اللہ توجہ فرمانا عشاء دی نماز ارسلان بھائی نبی پاک نے پڑھی تے پڑھ کے سرکار پھر موڑ علی دے بیڑے چھ دل نہیں سی لگدا بیٹی نو ویکھیا تے حضور نے فرمایا کہ پیالہ دیو پانی دا پیالہ پانی دا دیتا دیکھو اتھرو یاد رکھیا جی دلوں نکل دے ہوندے نے میں سچی بات کر رہا پیا جڑے دل نہ سن دے ہوندے نے انہوں اندروں جس بندے نے سننا ہے انہوں پتہ میں کیویں بیٹھا میں اس جگہ تے توجہ فرمانا حضور دے سامنے پیالہ پیش کیتا گیا حضور پیالہ پیش کیتا گیا قاری صاحب پیالہ جو پیش کیتا نا میرے نبی نے پانی والے پیالے دے تے پڑھ کے پھوک ماری سرکار نے علی تے بھی چھٹا کرایا فاطمہ تے بھی آکھیا دوویں پی لو میرے نبی نے ہاتھ اٹھائے دعا کیتی اللہ جی میں اے سونی جوڑی ہے نا جی میں اے سونی جوڑی ہے اگو بھی سونی جوڑی عطا فرمائے میری دعا ہے کہ اللہ کریم ارسلان بھائی نو بھی سونی جوڑی عطا فرمائے اللہ توجہ فرمانا بھی تے پھر جوڑی آئی نا حسن تے حسین ہاں لو جی انہا پیار سی علی دے نال نبی پاک نو ٹھیک ہے نا ان میں کرنی ہے حیدر توجہ ہے ہاں بس اے میں گل کرنی ہے تقریر میری مک گئی انہیں نہ کو کوئی مولوی دے آج دا لگا مک گئی مکاندہ نہیں پیا ہاں انج بھی تو ہوندہ نا کیوں جی سنو تے یہ حیدر ہونی ہے سارے رل کے کرنا ہے کیونکہ نبی پاک نے حضرت علی دے نال بڑا پیار سی ہے توجہ تو رل کے میرے نال مل کے پڑھنا ہے پڑھئے اغلے نظر کی آنکھ کا تارا تو سا کہنا علی علی تارا علی علی اغلے نظر کی آنکھ کا تارا علی علی اغلے نظر کی آنکھ کا تارا علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی آؤ نوجوانوں توجہ کریں آجے میرے نبی نے فرمایا علی دے نال مومن کدے بھی بغض نہیں کر سکدا منافق کدے بھی علی دے نال پیار نہیں کر سکدا پتہ لگے علی دے نال پیاری ہوئی کردہ میں جیڑا مومن علی دے نال محبتی ہوئی کردہ جیڑا ایمان والا وے اس وقت سارے رل کے پڑھ لو اغلے نظر کی آنکھ کا تارا علی علی تارا بولو بولو تارا علی علی آؤ نوجوانوں توجہ کریں آجے آؤ میں دسنا چاہنا وہاں حضرت نوجوانوں مولا علی دا آپ دا دور خلافت ہے آپ دے دور خلافت دے اندر ایک بندے نے چوری کیتی ہے جدویوں نے چوری کیتی بندے آپ پھڑ کے علی دے کول لے آندہ آکھے آئے علی اس بندے نے چوری کیتی ہے علی فرماندے نے دس تو چوری کیتی ہے انہیں بول کے آکھا جی میں چوری کیتی ہے علی فرماندے نے ایدہ ہاتھ کٹ دیتا جائے اودا ہاتھ کٹ دیتا گیا کٹ کے دوسرے ہاتھ دے وچ پھڑا دیتا گیا نوجوانوں کوفے دیا گلیاں دے اندر او چور ہاتھ کٹیا ہویا لے کے جاندہ پہ آوے حضرت سلیمان فارسی دی آپ دی نظر پہ گئی آپ بول کے گیا دینے تیرا ہاتھ کنے کٹیا میں بول کے آندہ میں امیر المومنین نے خلیفۃ المسلمین نے اسعد اللہ نے غالب غالب نے مولا علی میرا ہاتھ کٹیا حضرت سلیمان فارسی فرما دینے کیوں کٹیا وے انہیں آکھیا میں چوری کی تھی علی دا بھلا ہوئے
انہیں دنیا تے سجا دے کے آخرت دی سزا تو بچا لے آوے نوجوانوں توجہ کریں آجے حضرت سلیمان فارسی آئے آندے نے علی جی جس بندے دا ہاتھ کٹے آجے وہ تے نغمے تو آڈے گاندہ جا رہے ہے تو آڈیاں ہی گلنا کری جا رہے آوے علی فرمان دے نے بندے نو واپس بولاؤ واپس ہی آیا وے علی فرمان دے نے ہاتھ دے انہیں ہاتھ علی دے ہاتھاں میں چدتا مولا علی نے وہ دے گھٹ دے نال ہاتھ لایا لا کے پٹی ولیٹ کے نوجوانوں پڑھ کے پھوک ماری اور سب بندے نے حرکت دیتی وہ دا ہاتھ ٹھیک ہو گیا وہ بندہ بھی جاندہ جاندہ کی کہندہ پہ آئے اغلے نظر کی آنکھ کا تارا علی علی لوگوں یہ مغری فرتی کی سنت ہے ہمارے پاس ہم ہیں علی کے آری ہمارا اچھا انجلی تیجے پڑھ لو اسی سارے غادری اسی سارے حیدریاں اوے اسی حیدری رانائے ہر دم ہر ویلے اساں علی بولو بولو اساں علی علی کہنا ہے لالچ نہ دیواں حیدر دی باندینوں سونا کی کرنا ہے چاندینوں پیری علی ساڈا او زیور تے گہنا ہے ہر دم ہر ویلے اساں نعرہ حیدری میری دعا ہے کہ اللہ کریم میرا پڑھنا آپ احباب دا سننا